شوال وچ عشق محبت دیاں گلاں نال بھریا ہویا غزوہ پیش آیا، غزوہ احد۔ تسی ایتھے ویکھو ایک ایک وچ عشق تے محبت ایک وکھرے رنگ نال نظر آندا۔ سیدنا عمر بن جموع رضی اللہ تعالی عنہ لنگڑا کے ٹر دے سن، وہ بھی تیاری کر رہے نے کہ میں بھی میدان احد چ جانا ہے۔ انہاں دے صاحبزادے آکھے ابا جی جدو اسی جو جاندے پئے ہاں تے تسی معذور بھی ہو۔ انہاں آکھیا نہیں میاں تساں اپنی شہادت پانی ہے تے میں آپ شہادت دا مقام پانا ہے۔ صاحبزادیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ شکایت پیش کر دیتی کہ حضور والد صاحب نو سمجھاؤ، تو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ معذوراں اُتے تے جہاد فرض نہیں ہے، تینوں تے اللہ والوں ہی چھٹی لبھی ہے۔ انہاں دو گلاں بڑیاں سونیاں کیتیاں، دیکھو جتھے عشق دا دیوا بلدا ہوئے انہاں ہاتھ جوڑ کے بارگاہ وچ عرض کیتی کہ میرے آقا مینوں شہادت تو محروم نہ فرماؤ، تے فرمایا تو معذور ہے کی کریں گا؟ عرض کیتی میں رب دی جنت چ بھی لگڑا کے ٹرنا چاہنا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے انہاں دا شوق شہادت ویکھ کے اجازت عطا کر دیتی۔ گھر تشریف لے آئے نا تے میاں بیوی دا تعلق بے تکلفی دا ہوندا ہے، کھلیاں ڈلیاں آپس چ گلاں ہو جاندیاں۔ تو انہاں آکھیا تو ساڈی گل منی کوئی نہیں؟ انہاں آکھیا نہیں میں جانا ہی جانا ہے، ہن تے مالکاں بھی اجازت دے دیتی۔ تے زوجہ پاک نے تھوڑا جہا نا غصے وچ آ کے آکھیا ہن میدان چو نس کے نہ آ جائیں۔ اے جملہ سنیا جی تساں؟ انہاں ہاتھ چکے، عرض کیتی مہربانہ میرے دل نو تو ہی جاندا ہے تے میں ہن تیری بارگاہ وچ یہی عرض کردا ہے کہ مینوں اوتھوں واپس شہر وچ نہ لے آویں، میں ہن تیری راہ چ جاندا پیا۔ تو سیدنا عمر بن جموع رضی اللہ تعالی عنہ میدان احد وچ شہید ہوئے۔ شہداء دے مبارک جسم جدوں شہر پاک لے آون واسطے سواریاں تے رکھے گئے تے انہاں والی سواری دا رخ جدوں شہر وال کردے سن تے ٹردی نہیں، تے پھر میدان احد ال کر دین تے ٹرن لگ پیندی ہے۔ صحابہ پاک نے بارگاہ وچ عرض کیتی حضور عمر نال اے گل ہوندی پئی ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا عمر جدو گھروں ٹریا سی تے اس کوئی دعا منگی سی؟ عرض کیتی حضور اے دعا منگی ہے، تے فرمایا اے دی دعا قبول ہو گئی ہے، ہن نے شہر کوئی نہیں جانا۔ عشق محبت اے دے تو اے گل بھی معلوم ہوئی کہ عشق دی عمر بھی کوئی نہیں ہوندی۔ عشق محبت دی اے نہیں ہے کہ کوئی بندے نے کوئی 23 یا 24 سالاں وچ ہونا ہے موڑوں نو کوئی عشق ہونا ہے، یہ گل نہیں ہے۔